اللہ تھوڑا ماتم ہے قبول کرے جتنے جتنے قدم ٹور آئے حسین دا زوار ہو کے دعا کھڑا دینا حسین دا وکیل جوڑی کو نال لا کے ٹرے نا جیویں جو خیمے چ بیٹھی آئی عباس تی بھین رکیہ اچھا بین کر کے دیئے واہ غربتا حسین دا وکیل واللہ عباس دی بین اگر آنکھیں تم میں جوڑی کو نحل نہ نیندہ علی دی دھیا دی مسلم تو میرے سر دتاجے تو میرا سرتاجے میں تے کو رکین دی نا لیکن ہیک منت لامے عید قریبے انہاں ماما دیاں عیدہ کوئی نہیں ہوندیاں جنہاں دے بچڑے عیدہ لے دی اکھیاں دے سامنے انہاں بھیڑاں دیاں عیدہ کوئی نہیں ہوندیاں جنہاں بھیڑاں دے بھرا عیدہ لے دی گھر نہ ہو سبحان اللہ حسین دے وکیلہ دے کوشش کرے ساں جو تیری جوڑی تے کو عید علی دی ملاواں رب گواہ عزدارو ماتمیو جوڑی کو نال لا کے ٹر رہے وقت بڑی ہوئی کو کہیے رکوان ہی گل بئی کرنا چاہندی ہے میں کو حسین دسے جو میری جوڑی ولنا کوئی نہیں مہربانی کرے مسلم میں تیری کنیزاں تیرا حرمان جتھاں تھک پوین اتھائیں سامپوین سبحان اللہ میں مسلم غریب دی شہادت شروع کیتی ہے جڑا کوفہ دیاں گلیاں چاہدا کوئی غازی میرے نال ہی ہویا سبحان اللہ اللہ تھوڑا ماتم تے ہے قبول کرے ماتمیو عزدارو پہلا قیام حسین دے وکیل کیتے جناب مختیار سقفی دے گھر جہاں حسین دے قاتل واصل جہنم کیتا مختیار سقفی آ کے استقبال کیتے کچھ دہاڑے حسین دا وکیل مختیار سقفی دے گھر رہے ہیں بات جدہ مخبری ہوئی ہے نا چکڑالے آلے خدا گواہ جوڑی کو نال لا کے ہانی بن عروہ دے گھر پناہ گے دیئے تے ہی کو لفظ پتران دیاں چوٹیاں چم کے آدھا پہاڑ دے ماتمیوں دکھائے میلے آلے پاسے پتران دیاں چوٹیاں چم کے جوانیاں مانے پیو ماں کو نصیب ہوئے ہی کو لفظ چوٹیاں چم کے آدھا دعا مگدان شالہ جیندے ماں کو مل پو سبحان اللہ اللہ تیرا ہے تے ماتم قبول کرے راضی کھڑو تا قرآن دی قسم ہے میں دعا منگدا شالا کہیں اولاد کو پردیس وچ نکھنو نصیب نہ ہوئے عباس تے بھڑیں جاندی اپنی قسمت ماتمیوں عزدارو جدہ ہانی بن عروہ دے گھر مخبری ہوئی ہے نا جوڑی کو نال لا کے آکھا لفظ اوکھی منزل تے آگیاں ہاتھ بن کے معافی منگداں اس تو متبادل میرے کل بے لفظ کوئی نہیں ہانی دا دروازہ کھڑکا کیا دن بہرا حسین دا زخمی وکیل سڈن آئے سبحان اللہ قاضی دروازے تو بہر نکلے حسین دا وکیل کیویں آئے میرے دروازے تے جناب مسلم فرمینن کوفی میرے دشمن ہو گئے کوفی کر گئے بے وفائی میں تیری جنت دا ضامن ہاں زیادہ نہیں یہ لفظ ہی ہے کر چھوڑے قبر دی رات سوکھی ہو سیا زیادہ نہیں اپنی حویلی تھوڑی دیر تمہیں کو سینے تے سماون دے مرحبا اللہ تیرا ماتم قبول کرے یار خدا گوایا دے مولا میں زیادہ دیر پناہ نہیں دے سکدا ابن زیاد اعلان کیتے جے حسین دے وکیل تے جوڑی کو پناہ دیتی میں کو قتل کروا دے ساں حسین دے وکیلہ تے زیادہ دیر نہیں زندگی آخری دفعہ میں کو سینے تے سما منڈے جتنے صاحب اولاد بیٹھے ہو شالا اولاد دا درد نہ دیکھو تو سا ہون بابا جان اجازت دیو پیر لال شاہ جی تو سید ہو تے وارث سے مطام ہو میں حسین دے زخمی وکیل دی شہادت شروع کر کھڑو تا اور پہاڑ دے ماتمی ہو مٹی تے حسین دا وکیل سمگی ہے جوڑی کو چاہ کے چاچا جان محمد کو سجی بانتے سمائیس ابراہیم کو چاہ کے ہاں تے سمائیس تے لوری دے کے ہی کو لفظ پیادے سمپوو تھوڑا ماما تھا کو گنڑاز سبحان اللہ نوکر جو ہاں گریے دی صدا بلند ہو گئی ہے یقین ہو گئی ہے جو آ گئی ہے انہ دی ماں مکان چھلن یہ ہو سکتا ہے وارث دی شہادت ہوئے تے مانا آوے خدا گواہ عزدارو ماتمیو خدا کو گواہ بنا کے پیاداں حسین دے وکیل جدہ لوری سنائیے نا لوری سنائی سے بابا سینے تے سمپو وہ تھوڑا ماما گھنن آسی
سمپوو تو کو ماما حسین گھنڑا سی سمپوو میں تسلیاں دینا انشاءاللہ تو ساں زندہ ماں کو بل پوسو بھلا تھکنا تیری توجہ دے دا کھڑوتا رب گوائے جڑا ڈوئے شہزادے پیو دے سینے تے میں نرم لفظ آکھے پیو دے سینے تے چاچا جان چٹی ڈاڑی اللہ نیندر آئی نینا خدا گوائے چاہ کے وڈے دا سر حسین دے وکیل مٹی تے رکھے آئے وقت چھوٹے دا سر چاہ کے مٹی تے رکھے نے رون دئی ہے پتران دو دہ دئیے ٹر دئی ہے پتران دو دہ دئی ہے چکڑالے آلے قاضی ہاتھ بن کیا دے تو تا ٹورا وینے تینی جوڑی کین کر رہا خدا گوائے حسین دا وکیل دے قاضی جنڈا گلی دا موڑ کٹ بنجا جگہ چھوڑے وقت آپے ودے نبھے سین سبحان اللہ بہار رومن دی ڈٹھا بے ہر عزادار دی آخر تک ہے نکل گئی ہاتھ نبان میں چاچا تیڑا نوکراں جتنی دیر آکسوں میں مسائب پڑھ درا سا حسین دے وکیل دا ماتمیو عزادارو خدا گواہ ہے آدھے میں جدہ گلی دا موڑ کٹ ونیا وقت جگہ چھوڑیں وقت آپے ودے نبھے سن میں تھوڑے کل پوچھ داں پیو جو حوالے کیتے قاضی دے کیا ماں کو زندہ ملے خدا گواہ نہیں عزادارو عید علی رات ہر کوئی خوشیاں منین دے مسلم دے یتیم حارس دے ہاتھ آگئے سبحان اللہ پترہ کو نال لا کے حسین دا وکیل چھوڑ کے قاضی دے گھر گلی چکلہ ودے گھوڑے دی واگ نپ کے تے دل چھک لفظ آدھا ودے سارے حاضر ذہن رکھائے ایک لفظ آدھا ودے اپنے آپ کو آدھا ودے میں خاتی لکھ بیٹھا اکبر دے بابے کو اکھن بے کوفی جلدی تیرا انتظار پہ کریں ہن جلدی آ دل آدھا ودے خاتی لکھ بیٹھا میں کلہ ہیں میری نبھ گئی اکبر دا بابا تیرے نال تا زینب جائی پرددارے سبحان اللہ جیڑے پاسے دل آکھی لگا ون کوفے نہ ہوئے کوفہ دے لوگ بے وفا ہو گئے میرے نال تا پتر ہیں میں رلک جی نوکر جو ہاں میرے نال تا پتر ہیں تیرے نال زینب و کلثوم جیسیاں پرددار ہیں عزادارو ماتمیو کوفے دی گلی دے وچ روندہ ودے شام دا ٹائم آئی نماز عشاء تو بعد توہ دے دروازے تے کھڑ کے دروازے نال متھا لا کے حسین دا وکیل ایک لفظ کھڑا دے ہائے غریبی توہ دروازہ کھول کے آدھیے تیڑا اپنا گھر کوئی نہیں جاندہ شریفان دے دروازے تے آدھراتے لے بغیر کام دے نہیں کھڑوں دے تو کاؤنے اپنے گھر والوانے او شیعہ سنیو گھنا قرآن حسین دا وکیلہ دے توہ بھین نروا اگر میرا گھر ہویا میں اسے لے تیڑے دروازے سبحان اللہ میرے سنگتی میں تو عباس تے بھڑیں جے نکھڑ گئے میں کلہ نائے میرے نال رقیہ دے لالائیں روندہ اس واسطے وداں اللہ جانے ماں کو ملے یا کوئی نہ سبحان اللہ عزادارو ماتمیو ادھی اندر لنگا میں تا علی دیاں دے احسان دا بدل اللہ مسلم آدھے علی دیاں دے احسان دا کیڑا بدل اللہ منی تڑپ کیا دیئے جڑا پیو دی شائیچ علی دیاں کوفے آئیاں میں علی دی وڈی تھی زینب تو قرآن پڑھا سبحان اللہ تے میں کو آلیا رو کے سبا کی پڑھیں دی ہاں تے ہیک لفظہ دیا توہ بین خیال رکھے کدائی صدا مسلم آوے نا مرحبا اندہ خیال رکھیں جی نوکر سے نوکر جو ہاں میں خدمت کرنا چاندی ہاں جلدی دنال گئیے یہ پاسے پانی دا بندو بستا جام پانی دا بھرس ہی کے روایتیں ٹھڈا شربت بڑا گھنائی حسین دے وکیل دے سامنے کیتے سنا آدھن توہ بین شربت میں کو نہ دے میں شربت دے داں میں کو رقیہ دی جوڑی آدھا تو میں کو شربت دین دی پہیے پتہ نہیں عباس تے بھڑیں جی پانی پیتے یا کوئی نا پتہ نہیں رقیہ دے لالیں کھانا کھاد ہے یا کوئی نا مرحبا العظمت للہ یہ ٹھوے آج ہر عزادار دی ہے نکل گئی ہے ماتمیو عزادارو فرمین نہ کھانا دے نہ پانی میں عبادت الہی کرنا چاہیے ساری رات حسین دا وکیل نماز اچ مشغول رہے اللہ دی عبادت کریں دا رہی ہے صبح دین چڑھے
گلی گھوڑاں دے ٹاپاں دی آواز آئی فرمیندن توا جی میرا ویر جی آقا جی مولا جی آکھی بھیڑ حسین دا وکیلہ دے میں کو زرہی چاڑے تلواری چاڑے اگر بنی ہاشم دے کہیں جوان کو لڑدا نہیں بھی دیتا تو چھاتے چڑھوائیں تلوار میں کو دے دیکھ تا صحیح بنی ہاشم دے جوان لڑدے کیوئے سبحان اللہ سبحان اللہ یہ لفظ اوکھے آگن تو سب برداشت نہیں کرنا جڈا حسین دا وکیل گھر چو دروازے چو نکل کے بہر ونجن لگے نا جڑے غیرت مند عزادار بیٹھے ہو ممبر دی قسم چاہ کے پیادہ تبا حسین دے وکیل دی آواز ہاتھ پائے تے ماتم کر کے ابھی میں کو ارمان ہے جو کاش اللہ میں کوئی مرد بنایا ہویا مرحبا مرحبا میں انہ کوفیاں حرامیاں نال جنگ کر کے دساہا شریفان دے مہمانہ تے حملے کیوے کرے مرحبا مرحبا اللہ تیری ہے قبول کرے حسین دا وکیل فرمیندے چھتے چڑھون میں حملہ کرے ساں میرا حملہ دیکھے اور اتنی بڑی جنگ کی تھی حسین دے وکیل لاشاں گلیاں نال بھر دیتن تے جڑاں حملہ کریں دے ہوئے تھکا ہے نا تے ہر پاسو کوفہ دی فوج حملہ کیتا ہے ماتمیوں عزادارو ایو لفظی تیرے رومن واسطے کافی ہے جدہ ہر پاسو فوج دے بدل چڑھ دے حسین دے وکیل دے ٹھننا کربلا تو منہ کر کے آدھے اکبر دا بابا ارمانے آج کوئی غازی میرے نالی ہویا ایویں میں کل تا نہ مری جہاں پردیس دے عالم میں جگہ میں تو جوڑی نکھڑ گئی مرحبا مرحبا اور جڑا انہا کوفے دے حرامیاں ڈٹھے بابا جان بھئی اساں زمین دی جنگ نہیں جیت سکدے ان آکھے گھران دے دروازے بند کرو مکانہ دیاں چھتاں تے چڑھ ونجو ہون جتنے سید پیر لال شاہ سمیت مجلس سچن میں معافی مانگ کے لفظ پڑھسا میرے کل متبادل لفظ کوئی نہیں ترائے قسم دے ظلم کوفہ دے لوگاں شروع کی تن پہلا ظلم کی تن حسین دے وکیل تے پتھران دا مین وسائے ہے کر چھوڑ نہیں اندر عمر تا ہے دا بھی اجر جنتے رب گواہ ماتمیوں جڑا پتھر موکننا انہ تیران دا مین وسائے چکڑالے اللہ سر چاہ جدہ تیر تے پتھر مکن تریجہ ظلم بابا جان کوفے دے مردہ نہیں کیتا کوفے دیا بغیرت عورتاں پرانے کپڑا کو بھالا کے جل دے ہوئے کپڑے حسین دے وکیل تے سٹن باندھئی ہاں اٹھین دئی ہاں کربلا دو منہ کر کے آدھائی اکبر دا بابا راضی ہے سبحان اللہ العظمت للہ اور جدہ کپڑے جل دے ہوئے سٹ کے ہٹین ایک قبر حسین ہے میں اس قبر حسین تے ہاتھ رکھ کے پیاداں محمد دھی بروز معاشر میری شفاعت نہ کرے جے میں غلط پڑھا پرانے زمانے مستورات گھران چکی چلینی آئیں ایک کمینی عورت کو فیدی اس چکی دا پھڑ چاہ کے ہے کرنا یار چکی دا پڑ چاہ کے بابا جان رب گوائے اوتھ نشانہ بڑا کے سٹے جتا حسین دا وکیل کھڑا ہا چکی دا پڑ سر تے لگے ہے سر دی ایا حالتا چکڑا لے آلے جیوے انوی ماہ رمضان علی دی حالت سر زخمی ہو گئے بزرگ ذاکر پڑھدے رہنے صرف سر زخمی نہیں ہویا اتلا ہونٹ بھی کٹے گئے ڈوڈان دی شہید ہو گئے مرحبا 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 کماند پا کے قید کیتا نے قید کر کے کریا کافی ہوگی ہے راضی کھڑوتا کماند پا کے قید کیتا نے قید کر کے ہاتھی بدے ہوئے پسے گردن پیرنچ بیڑیاں گالچ توک ہاتھچ زنجیر قید کر کے ابن زیاد دے دربار چکھن حسین دے وکیل سلام کیتے مگر امیر نس صدا ابن زیادہ دے میرے دربار تو ڈرہ نہیں میرا نا چاہیے تو میں کو امیر نہیں صدا رجل نے حسین دا وکیل
آدھے مالی امیرون سبل حسین میڈا امیر اکبر دبابا حسین سیادہ دے تو امیروں سے کوفہ دے بغیرت لوگندہ میڈا امیر اکبر دبابا حسین سیادہ دے بے گردل کٹوا سکدا زبان کٹوا سکدا مگر حسین دے بغیر کہے کو امیر میری زبان نہیں سن سکتی آگینا قرآن رب دی قسم جڑا حسین دے وکیل حسین کو امیر سجائے کچھ بغیرت ہے جنہ مسلم کو تماچے مارنے شروع کی دل تماچہ دا لگڑا جو دربار دے کونے چکا لے برگے علی بی بی دوائڑا ہے بی بی آدھی تیری وفات صدقے میں زہران تیرا شکریہ ادا کر رہی بی بی آدھی مسلم تیرا بھلا ہوئے آنکھیں جائے میرے بچڑے کو امیر سدائی میں زہران تیرے نال وعدہ کر دیا قیامت تک ہر کوئی تے کو امیر سدے سی میرا حسین غریب اگر میری گلتے یقین آوی نہ بالا تو پوچھے ذاکر کے دا مسائے پڑھائے دیکھو بچے ہی رو گیا اکثر کوئی نہ بھی سنا حسین دے وکیل امیر مسلم دا اور جگڑا لے دے بادمیوں مسلم کو امیری اللہ کب حسین دی زخمی مانی دے جڑی آدھی تیرا شکریہ دا کرڑائیا میں کو پاسے دے درد بھول گئے بی بی آدھی تیری وفات صدقے سبحان اللہ سبحان اللہ ہر عزادار دی ہے نکل گئی ہے نیدہ پیاں ہر عزادار دی ہے نکل گئی ہے ہر عزادار عبادت اجکر مصروف ہے رب اکبر دی قسم بکران بغیرت دے جلدی کر میں تیرے ہاتھ نہیں کھولنے میں تے گدار الامارہ دیاں پوڑیاں چڑھاؤڑیاں نہ گھننا قرآن میں سر دے رکھ دینا جتنیاں پوڑیاں آئینی نہ بدی ہوئی اللہ دے حسین دے وکیل کو پوڑیاں چڑھائیے بھائی جان تیری جوانی دی قسم ہر پوڑی تے بدی ہوئی اللہ دے جو حسین دا وکیل سجدہ دے دا گیا سجدہ مرضی نال نہیں دے دا بغیرت کرتے ظلم کریں دے آئے آدھائی حیاء کرو پوڑیاں پتھر دیا بڑی ہوئی ہے میری پہشانی زخمی ہے سیدہ دے میں تھوڑا مہمان سبحان اللہ سبحان اللہ کوشش کرو تو آدھے واسطے دمیں پندہ کھڑو تا کوشش کرو دو چار ہنجوں دا نظرانہ دے جڑا امیر بنا بیٹھے ہوں دے نال گل نہیں کوشش کر زندگی دا نہیں پتا آج 5 محرم دی رات دئی غریباں دیاں زندگی دیاں باقی 5 راتاں رہ گئیاں نہیں اگلے سال جڑا ہو سی وہ رو سی بکرانہ دے جلدی کر گردن جھکا حسین دا وکیلہ دے تے مارنے میں مری وجڑے لیکن میری وسیعتہ سن گئے میری پہلی وسیعت دے کوئی قاصد بھی جائے جیڑا اکبر دے بابے گوان کے خط دے ہوئے اکوا کے ہر بازے لگوان کوفے ناوے میں گلہ ہے میری نف گئی ہے دے نال زیلب جئی پر جزارے کوفے دے لوگ بے وفا ہو گئے مرحبا سبحان اللہ میں تاجے تیاری پڑھتا کھڑوتا مسائب دی منزل تاجہ بڑا دور پئی ہے ممبر دی عظمت دی قسم میں ہر ممکن کوشش کرے سا ہر بندہ آج پن کے اٹھی جے زندگی دا کوئی پتہ نہیں دور جی وسیعت کر گیا دے میرے خون علودہ کپڑے مدینے میری دھیاں کل بھجائے جڑیاں ٹر دے لے آدھی البابا جلدی جوڑی ولاوے انہا بھیڑا دید کوئی ماتم کر رہا انہا بھیڑا دید کوئی نہیں ہو دی جنہ دے پھران ہوئے انہا ماما دید کوئی نہیں ہو دی جنہ ماما دے پتری دلنی مرحبا رب دی قسم جا کے پیادت ریجی وسیعت حسین دے وکیل آکھے میں چاندر مادہ مقروضہ میری ذرہی بھی چاہے میری تلواری بھی چاہے میرا قرضہ لہائے ممبر دی قسم بکرانہ دے جلدی کر سیادہ دے میری ہی کا حسرت رہ گئی ہے میں کو پانی میں وضو کر کے نماز پڑھتا جڑے نمازی بیٹھے ہو بکران تماچا مارے حرامی اس کے آدھے پیندہ پانی ہے بہانہ وضو نہ کرے گئے سیادہ دے حسین ویر گوارہ ہوئے مرحبا
سبحان اللہ سبحان اللہ سیدہ دے گوارا ہوئے میرا اللہ گوارا ہوئے چاچا علی گوارا ہوئے میں اپنے خون نال تیمم کر کے نماز بھی پڑھدا رب دی قسم سوال کرو بھئی علی رضا بڑی جلدی نال شہادت پڑھ چھوڑیا اے منظر دا دارالامارہ کوفے دائی حسین کیڑی چھائی ماتمی نال گالے صبح دا ٹائم مسلح تے نماز بیٹھا پڑھ دائے ماتمی او غازی دا اچھا بیڑا ہے ہائے غریبی سیادہ دے غازی کے روائے آدھے مولا ہر پرددار سبیے میری بھیڑ کو نیندر نہیں آنی آدھے غازی پتہ کرے میری جوڑی کیوں نہیں آئی مرحبا سبحان اللہ تیاری کھڑا پڑھتا مسائب دی منزل تا جے بڑی دور ہے بابا جان میں کو دعا چڑے ہو میں زندگی دا کوئی پتہ نہیں منزل مکمل کر بنیا رب اکبر دی قسم حسین ڈٹھے دا غازی دا بابا کھلا ہوئے سیادہ دے غازی کہہ روائے سیادہ دے مولا اے جڑی رات گزری ہے ہر پرددار ستی ہے میری بھیڑ رکیہ کو نیندر نہیں آئی سیادہ دے غازی آکھنا کے جانے آدھے مولا اجازت دے میں اپنے بھڑیں جاتے کہ مسلم بھرا کو گھنن وینا سیادہ دے غازی ونجن دا فیدہ نہیں میری اگلی دے دیکھ ماتمی نال گالے غازی نچھائے دارالامارہ دی چھاتے بکران تلوار پیا چلے نائے آدھے مولا ہون ونجن دے دارالامارہ دی چھات اچھئے میں جھولی بڑے سا سیدہ دے غازی مسلم کو غریب سمجھائی زداوت دیکھ غازی نچھائے تا کوئی کالے پر کے علی بی بی آئی جیڑی جھولی بڑا گیا دیوتی یا اللہ آمادی او جھولی ویچو نگران میرے بچڑے دا میں کو دارد پاسے دے مرحبا مرحبا اللہ تیرا ہے تماتم قبول کرے نمبر دی عظمت دی قسم چل گئی تلوار حسین دے وکیل دے سر دے ایک گل دا جواب دیو روڈ تے ایکسیڈنٹ تھی وے بھائی جان بندے ماری میں دے رندن جوان کیا دین بٹھڑے کیا دین محلے والے کیا دین دکاندار کیا دین جلدی کرو 4 پئی گھناؤ گھنا قرآن بغیر دا دے آئین رسیاں گھلاؤ مسلم دے پیرا جنہ رسیاں پوائی ہیں تو میں بند پڑھدا پیم میں او مظلو مندی مجلس پڑھدا جیندی لاش بزا رو پھرائی گئی جیندہ سارا لٹکا دروازے تے وہ پورے شہر چئی دم نہ کرا 1000 دفعیوں بند پڑھدا روا دو دبیا دم میں او مظلو ندی مجلس پڑھدا جیندی لاش بزا رو پھرائی گئی جیندہ سارا لٹکا اللہ تعالیٰ ماتم قبول کرے ہر بندہ چہرے تے سار تے ماتم پیا کریں دے رب اکبر دی قسم جا کے پیا دا یارہ محرم دی دی کے رہی علی دی دی کربلا جو اکبر دی شادی دے زیور پا کے گوفے آئی ہے 12 محرم دی دی کے رہی مسلم دیاں دھیاں اٹھ تو بیٹھی ہوئیاں جھڑ پئیاں پیو دی سانگ تلے آئیاں ماتم کر کے آدین کوئی خبر ہوئی سارے ویران دی ساگوڑا سجا بابا سعید کی دیا ویچ جنگل نوکرا اللہ در ماتم قبول کرے پیو دی سانگ تلے آگیا دیر کوئی خبر ہوئی سارے ویران دی ساگوڑا سجا بابا سائیں آخری بندے تالے پہ دعا ممبر دی قسم مسلم دی آنکھینے دے دنوں تے کھلی ہیں اللہ گواہ سجاد دے پاسے رو گیا دے ذرا سجاد بچڑا میرے کولا سجاد جدہ نیڑے آئے مسلم رو رو گیا دے کیوں گھننا ہے زینب باز سارے سارتے ماتم کرو رو رو گیا دے کیوں گھننا ہے زینب بازار دے ویچو میں گوڑا سجا دی ندہا دی مگ نسال وین
بالکل ٹھیک ہاں ٹھیک ہے لیکن بڑے مسئلے واسطے ٹھیک نہیں ہاں میں آ